السلام علیکم میں ملک یوسف تو ساڈے دے پہ یوٹیوب چینل یوسف ملک آفیشل کئی بینن واپس نہیں ملتے ایویں گل گئے ہیں گزران دے وچ کہیں ہار وچ فائدے چاہتے ہیں کوئی جیت کے رہ گئے نقصان دے وچ کوئی کہیں دا مخلص ہے کہنا ایویں کئی روندے ارمان دے وچ جڑے پیت پلیندے ہیں یوسف او گئے لات ہندوستان دے وچ سیاحتیں جرم تا کوئی نہیں بے جرم مریندے پئے ہیں یکدم موئندے ویلنے وچ دن رات ودیندے پئے ہیں تو نکھڑ کے بھی نہیں ٹکریا اساں مر کے جیندے پئے ہیں جرا کئی واری سنگتی چھوڑ گیا ہے اساں ہوندے تھیندے پئے ہیں تے کو غیر پسند نہ ہوون پائے تو اپنے راہ اساں اپنے راہ تھوڑے جتنا اساں کو ساڑے پئے تیرے ہجر دی بھا اساں اپنے راہ تے کو چھوٹے جیندو پھر سجن اے مست نگاہ اساں اپنے راہ ساڈا کہیں تے یوسف زور تا نہیں تو غیر وسا اساں اپنے راہ